اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما رب زدني علما۔ أما بعد فأعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والخاشعين والخاشعات
والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرۃ واجرا عظیما۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد درود و سلام امام الانبیاء قدوۃ الصلحاء شافع روز جزا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے بے شمار اور لا تعداد درود و سلام دے بعد حضرات محترم، رمضان المبارک دا اج تیسرا خطبہ جمعہ ہے۔ جس دے اندر تسی احباب سامعین و سامعات اللہ دے حضور حاضر ہو، اللہ تمام دی حاضری اپنی دربار وچ قبول و منظور فرمائے۔ اج دے خطبہ جمعہ دا موضوع جنت کی شہزادیاں، ایسیاں عورتاں دا ذکر جیڑیاں جنتی عورتاں نے، جنت دیاں سردار عورتاں نے، جنت دیاں شہزادیاں نے۔ جس آیہ مبارکہ نو میں تلاوت کیتا ہے، اس مقام ذی شان دے اندر اللہ پاک نے انہاں جنتی عورتاں، جنتی شہزادیاں عورتاں دیاں خصوصیات نو، انہاں دے اوصاف نو بیان فرمایا ہے۔ اس آیت دے اندر اللہ نے 10 صفتاں بیان فرمائیاں نے جیڑیاں جنتی عورتاں دے اندر پائیاں جاندیاں نے، اور میں انشاءاللہ الرحمن اس آیت دے تحت خطبہ جمعہ دے اندر 10 ایسیاں عورتاں دا تذکرہ کرنا چاہنا کہ جنہاں دے اندر اے صفتاں اور خوبیاں پائیاں جاندیاں نے، اور او جنتی عورتاں نے، جنت دیاں سردار عورتاں نے، جنت دیاں شہزادیاں نے۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام کدے کدے خواتین دا ذکر کردے ہوندے سن، عورتاں دے مسائل بیان کردے ہوندے سن۔ میں آپ دی سنت تے عمل کردے ہویاں ہر سال ہی الحمدللہ رمضان المبارک دے مہینے دی اندر ایک خطبہ جیڑا ہے وہ خواتین دے متعلق، عورتاں دے متعلق تجوید کیتا جاندا ہے، اور اس سال میں 2 خطبے جڑے نے خواتین دے حوالے نہ رکھے نے۔ اج دا خطبہ جمعہ جنت کی شہزادیاں، اور اگلا خطبہ جمعۃ المبارک جو کہ جمعۃ الوداع ہوئے گا، وہ دی اندر انشاءاللہ بیٹی دی عظمت دے حوالے نال گفتگو ہوئے گی۔ اج جنت دیاں شہزادیاں عورتاں 10 ایسیاں بیان کرنیاں نے کہ جنہ دی اندر اے 10 خوبیاں اللہ نے جمع کر دیتیاں نے۔ آؤ ذرا اللہ دے قرآن کو لو پوچھئے
کہ او جنت دیاں شہزادیاں جڑیاں عورتاں نے انہاں دی اندر جڑیاں خوبیاں جڑے محاسن و مدارج جڑے فضائل انہاں دی اندر خصوصیات پائیاں جاندیاں نے نشانیاں پائیاں جاندیاں نے او کی نے لو قرآن سن لو تے اپنے کلیجے ٹھار لو اللہ فرماندے نے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما انہاں دیاں صفتاں خوبیاں نوٹ کر لو ان المسلمین والمسلمات بے شک مسلمان مرد مسلمان عورتاں پہلی صفت کی ہے مسلمان مرد مسلمان عورتاں والمومنین والمومنات مومن مرد مومن عورتاں والقانتین والقانتات فرما بردار مرد فرما بردار عورتاں والصادقین والصادقات سچ بولن والے مرد سچ بولن والیاں عورتاں والصابرین والصابرات صبر کرنے والے مرد تے صبر کرنے والیاں عورتاں والخاشعین والخاشعات اللہ دے کولو ڈرن والے مرد تے اللہ دے کولو ڈرن والیاں عورتاں والمتصدقین والمتصدقات صدقہ خیرات کرنے والے مرد تے صدقہ خیرات کرنے والیاں عورتاں والصائمین والصائمات روزہ رکھن والے مرد تے روزہ رکھن والیاں عورتاں والحافظین فروجہم والحافظات اپنے وجود دی حفاظت کرنے والے مرد تے اپنے وجود دی حفاظت کرنے والیاں عورتاں والذاکرین اللہ کثیرا زیادہ اللہ نو یاد کرنے والے مرد تے زیادہ اللہ نو یاد کرنے والیاں عورتاں اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما اللہ فرماندے نے اے 10 خوبیاں پان والیاں عورتاں جڑیاں نے اللہ ذوالجلال فرماندے نے میں انہاں دے واسطے بخشش تیار کر دیتی ہے دنیا تے انہاں واسطے بخشش ہے تے آخرت دے اندر وَأَجْرًا عَظِيمًا تے آخرت وچ اللہ نے انہاں عورتاں واسطے اجر عظیم تیار کر دیتا ہے اجر عظیم تو مراد اللہ نے ایسیاں عورتاں واسطے جنت الفردوس تیار کر دیتی ہے جنت الفردوس جیڑی اللہ ذوالجلال والاکرام نے ایسیاں 10 خوبیاں والیاں عورتاں نو عطا کرنی ہے جنت الفردوس دیاں وارث او عورتاں ہون گیاں جنت دیاں شہزادیاں او عورتاں ہون گیاں جنہاں دے اندر اے 10 خوبیاں پائیاں جان اے 10 خوبیاں جنہاں دے اندر آ جان او عورت جنتی عورت ہے قرآن دا ایک دوسرا مقام اللہ فرماندے نے وعد اللہ
المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم۔ اللہ فرماندے نے میں اونا لوگاں نال وعدہ کر لیا ہے، مومن مرداں دے نال تے مومنہ عورتاں دے نال میں رب نے وعدہ کر دیتا ہے۔ اللہ کس چیز دا وعدہ کیتا ہے؟ فرمایا جناتن میں جنت دا وعدہ کر دیتا ہے، تاجری من تحت الانہار، جس جنت دے تھلو نہراں چل دیاں نے، خالدین فیہا، او عورتاں تے مرد جڑے نے جنت وچ ہمیشہ رہن گے، ومساکن طیبۃ فی جنات عدن، فرمایا ہے بڑا پکیزہ ٹھکانہ ہے جنت عدن دے اندر، ورضوان من اللہ اکبر، تے اللہ دی بہت بڑی رضا مندی ہے، ذالک هو الفوز العظیم۔ فرمایا ہے انہاں واسطے بہت بڑی کامیابی ہے۔ ایتھے کتے اگر بتی تے نہیں لگی لا دیو، میرے گلے نو بڑا اثر ہو رہا، سدھی جڑا نا اس آیت دی اندر بھی اللہ نے جیڑا اونا عورتاں دا ذکر کیتا ہے جیڑیاں جنت دیاں شہزادیاں نے، ایک قرآن دیاں دو آیتاں بطور دلیل پیش کیتیاں نے۔ لو ذرا اے دے نال نال آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان بھی نوٹ کر لو۔ آقا فرمان دینے الدنیا کلہا متاع وخیر متاع الدنیا المرأة الصالحہ۔ آقا فرمان دینے اے جیڑی دنیا ہے اے ساری دی ساری ایک سامان ہے، اے ساری دنیا دے وچوں بہترین اگر کوئی سامان ہے تے او نیک عورت ہے۔ نیک عورت جیڑی ہے او فرمایا دنیا دے ساماناں وچوں بہترین سامان ہے۔ پتہ لگا کہ جیڑی نیک عورت ہے یہی دنیا دا سارا ساز و سامان ہے، اے ہوئی جنتی عورت ہے، جنت دی شہزادی ہے۔ سونے محبوب جی اس جنت دی شہزادی عورت دیاں صفتاں کی نے، او دیاں خوبیاں کی نے۔ دوسری حدیث دی اندر آقا فرماندے نے المرأۃ اذا صلت خمسہا وصامت شہرہا وحسنت فرجہا وأطاعت بالہا فلتدخل من ای ابواب الجنت شاءت۔ آقا فرماتے نے جیڑی عورت جیڑی ہے فرمایا کہ 5 نمازاں پڑھن والی ہوئے گی۔ پہلی خوبی کی ہے جیڑی عورت 5 نمازاں پڑھن والی ہوئے گی، وسامت شہرہا تے رمضان دے مہینے دے روزے رکھن والی ہوئے گی، وحسنت فرجہا اپنے وجود پردے دی حفاظت کرن والی ہوئے گی، وَأَطَاعَتْ بَعْلَهَا اپنے خامن دی عزت کرن والی ہوئے گی۔ آقا فرماتے نے قیامت دا دن ہوئے گا، اللہ اعلان کر دیں گے فَلْتَدْخُلْ مِنْ أَيِّ أَبْوَابِ الْجَنَّةِ شَاءَتْ۔ اے نیک عورتے، اے جنتی عورتے، اللہ نے تیرے واسطے جنت دے 8 دروازے ہی کھول دیتے نے، تو جڑے دروازے وچوں چاہنی ہے داخل ہو کے تے رب دی جنت وچ چلی جا۔ 4 صفتاں اس حدیث دی اندر آپ نے بیان کیتیاں نے، جس عورت دی اندر پائیاں جان فرمایا او عورت جنتی ہے، جنت دی شہزادی ہے۔ اللہ جنت دے 8 دروازے ایسی عورت واسطے کھول دیں گے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آنا پھر میں تینوں او عورتاں دا ذکر سناواں جنہ دی اندر ساریاں خوبیاں پائیاں جاندیاں نے، تے اللہ نے دنیا تے انہاں نوں جنت دیاں خوشخبریاں سنا دتیاں، انہاں نوں جنت دیاں شہزادیاں بنا
بنا دیتا ہے. پہلی عورت دا ذکر تینوں سناواں. اس بی بی دا نام ہے حضرت ام کلثوم. حضرت ام کلثوم بنت عقبہ بن ابی معیط. اے ام کلثوم کون ہے؟ عقبہ بن ابی معیط دی بیٹی ام کلثوم ہے. تے عقبہ بن ابی معیط کون سی؟ اے مکے دے سرداراں وچوں ایک سردار سی. اے انہاں سرداراں دا وچوں سی جنہاں 11 سرداراں نے بیٹھ کے دار الندوہ دے اندر میٹنگ کیتی سی کہ محمد صلی اللہ علیہ وسلم نو قتل کر دیتا جائے. اے انہاں سرداراں دے وچوں عقبہ بن ابی معیط ہے. اے او دی بیٹی جیڑی ہے ام کلثوم ہے. انہیں جس وقت چھپ کے کلمہ پڑھ لیا, جس وقت انہیں کلمہ پڑھ لیا ہے تے اپنے جی وچ سوچیا اگر تے میں ایتھے رہاں گی میرا باپ بھی میں جڑا کافر ہے, میرے 2 بھائی جڑے نے وہ بھی کافر نے, اے تے مینوں تکلیفاں تے نقصان پہنچان گے. انہیں کلمہ پڑھ کے تے ایتھوں مکے ٹر پیندی ہے. میرے آقا ہجرت کر کے مدینے پہنچ گئے نے. اے ام کلثوم جڑی ہے کلمہ پڑھ کے تے ہن مکے ہجرت کر کے مدینے وال ٹر پیندی ہے. جس وقت سفر طے کردیاں مدینے وچ پہنچی تے مدینے دے اندر پہنچ دیئے تے ادھروں اے عقبہ بن ابی معیط نو پتہ لگ جاندا ہے کہ میری بیٹی ام کلثوم مسلمان ہو گئی ہے تے ہجرت کر کے مدینے چلی گئی ہے. انہیں اپنے بیٹیاں نو آکھیا, اے اپنے بیٹے ولید تے امارہ انہاں دوواں نو آکھیا جاؤ اپنی بہن دا پیچھا کرو تے اونوں واپس مدینے لے کے آؤ. تے اے دوویں بھرا جڑے نے ام کلثوم دے مکے چل دے مدینے وچ پہنچ جاندے نے. جس وقت اے مدینے پہنچے نا تے ام کلثوم نو پتہ چل گیا کہ میرے ماں جمے آ گئے نے, میرے ویر آ گئے نے, مینوں ہن واپس مکے لے جان گے. تے ام کلثوم جلدی نال میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول آ جاندیاں نے تے آ کے آندیاں نے سونیا محبوبہ تساں مکے والیاں نال معاہدہ کر لیا ہے. صلح حدیبیہ دے موقع تے تساں انہاں نال معاہدہ کیتا سی کہ مکے وچوں جڑا بندہ یا بی بی چل کے مدینے آ جائے تے اسی اونوں واپس کر دیواں گے. اے اللہ دے رسول میں عورت ذات ہاں, میں کلمہ پڑھ کے مسلمان ہو کے آ گئی ہاں تے میرا سارا خاندان جڑا ہے کافر ہے. اے اللہ دے رسول اگر میں واپس چلی گئی تے میرے تے ظلم و ستم دے پہاڑ ٹوٹ پین گے. میرا باپ بھی میرے تے ظلم کرے گا تے میرے بھائی بھی میرے تے ظلم کرن گے. اے اللہ دے رسول کوئی انج کرو نا, اللہ دے کولو دعا کرو, اللہ کوئی ایسا حکم جیڑا ہے آسماناں تو نازل کر دے وے کہ مینوں واپس مکے نہ جانا پوے. ادھروں اے گل پئی کر دیے عرشاں تو اللہ ذوالجلال والاکرام جبریل نو بھیج دیندے نے. جبریل نو اللہ قرآن دے کے اتار دینے تے جبریل آ کے میرے مصطفیٰ نو آندا ہے اے سونیا محبوبہ اللہ فرمان دینے یا ایوہ النبیو اذا جاءکم المؤمنات مہاجرات فامتحنوہن اللہ اعلم بایمانہن فإن علمتموہن مؤمنات فلا ترجعوہن الی الکفار. اللہ نے اسے ویلے قرآن اتار دیتا. فرمایا سونیا محبوبہ جدوں تواڈے کول کوئی بندہ یا بی بی مومن بن کے آ جائے سونیا محبوبہ پھر تسی او دی تحقیق کر لو, تسی چھان بین کر لو واقعی وہ مومن ہے وے کہ نہیں. جدوں تانوں پتہ چل جائے کہ مومن ہو کے آ گیا یا آ گئی ہے سونیا محبوبہ پھر پاویں مگروں لین واسطے آ جان تساں مومنہ عورت نو واپس جان دینا ہی نہیں. جڑا کلمہ پڑھ کے آ جائے انہوں تو واپس نہیں کرنا. اللہ واللہ حکم جڑا نازل ہو گیا ہے تے ادھر ام کلثوم دے بھائی میرے آقا دے کول آ جان
جاندے نے آ کے کہن لگے سونے محبوبہ اے اللہ دے رسول تساں ساڈے نال معاہدہ کیتا ہے کہ کوئی مرد عورت آوے تے انہوں واپس کیتا جائے گا ہون میری بہن آ گئی ہے تے تسی اپنا معاہدہ پورا کرو تے انہوں واپس ٹور دے وہ آقا فرماندے نے اے آن والے گل سن لو اللہ نے آسمانہ تو میرے تے قرآن نازل کر دیتا ہے اللہ نے مینوں حکم دے دیتا ہے پہلا حکم جیڑا ہے منسوخ کر دیتا ہے اللہ فرماندے نے جدوں کوئی بی بی کلمہ پڑھ کے آ جائے تے انہوں تساں واپس نہیں کرنا لہٰذا تسی واپس چلے جاؤ اے ام کلثوم دے بھائی جڑے نے واپس مکے چلے جاندے نے تے ہون میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اس ام کلثوم دا نکاح جیڑا ہے اپنے صحابی حضرت زید بن حارثہ نال کر دیتا حضرت زید بن حارثہ نال اس بی بی دا نکاح ہو جاندا ہے تے جس وقت نکاح ہویا تھوڑا وقت گزریا حضرت زید بن حارثہ جنگ موتا وچ شہید ہو جاندے نے پھر او دے تو بعد اس بی بی دا نکاح جیڑا ہے میرے آقا زبیر بن عوام رضی اللہ تعالیٰ عنہ دے نال کر دیندے نے کسے وجہ تو ام کلثوم انہاں کولوں طلاق لے لیندیاں نے پھر عدت گزارن تو بعد پھر انہاں دا نکاح جیڑا ہے عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ نال ہو جاندا ہے او پھر فوت ہو جاندے نے انہاں دی وفات تو بعد پھر اس عورت دا نکاح جیڑا ہے عمر بن عاص نال ہو جاندا ہے رضی اللہ تعالیٰ عنہ جس وقت انہاں نال نکاح ہویا تھوڑا وقت گزریا تے اے بی بی ام کلثوم جیڑی ہے رب نو پیاری ہو جاندی ہے اے بی بی فوت ہو جاندی ہے تے جس وقت اے عورت فوت ہو گئی تے میرے آقا فرماندے نے اے میرے صحابہ جس بندے نے جنتی عورت ویکھنی ہے جس بندے دا دل کردہ میں جنتی عورت ویکھاں او ام کلثوم نو ویکھ لوے آقا فرمایا جی دا دل کردہ ہے جڑا چاندہ کہ میں جنتی عورت ویکھاں او ام کلثوم نو ویکھ لوے اے جنتی عورت جنتی شہزادی ہے کہ جنہیں اللہ دے دین واسطے دین اسلام واسطے سب کچھ چھڑ دیتا ہے دین اسلام واسطے ہجرت کر کے مدینے آ گئی ہے تے اللہ دے رستے وچ سب کچھ چھڑ کے آ گئی ہے آقا فرماندے نے جنہیں جنتی عورت ویکھنی ہے دے وال ویکھ لو اے مسلمان جڑیاں عورتاں نے جڑیاں مسلمان عورتاں نے فرمایا ان المسلمین والمسلمات مسلمان عورتاں جڑیاں نے اے جنتی عورتاں دیاں نشانیاں نے اے جنت دیاں شہزادیاں نے اے پہلی عورت ہے ام کلثوم جڑی جنتی شہزادی ہے ایک دوسری عورت دا ذکر کراں اے عورت ایک چل کے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول آمدی ہے تے آ کے کہن لگی ہے اللہ دے رسول میرے واسطے دعا کر دے وہ میرے حق وچ دعا کر دے وہ آقا فرماندے نے کدی دعا کراں کہن لگی اللہ دے رسول میری ساری زندگی جیڑی ہے لنگ گئی ہے میری ساری زندگی جیڑی ہے بیماریاں دے اندر ہی گزر گئی ہے پوری زندگی دے اندر میں نو سکھ آیا ہی نہیں ساری زندگی میری بیماری وچ ہی گزر گئی ہے آقا فرما دے نے کیڑی بیماری ہے کہن لگی اللہ دے رسول میں نو مرگی دا دورہ پہ جاندا ہے جدوں میں نو مرگی دا دورہ پیندا ہے میں زمین تے ڈگ پینی ہاں تے میں نو میرا پردہ جیڑا ہے کھل جاندا ہے اے اللہ دے رسول میرے حق وچ دعا کرو اللہ میری بیماری نو دور کر دے وے تے میرے آقا علیہ السلام فرماندے نے نی بی بی تینوں بیماری تو شفا چاہی دیئے یا رب دی جنت چاہی دیئے آکھیا تینوں شفا چاہی دیئے یا جنت چاہی دیئے تے بی بی سوچی پہ گئی اے اللہ دے رسول میں نو سمجھ نہیں آئی گل کی ہے آقا فرماندے نے نی بی بی جیڑا بندہ بیمار ہوندا ہے بیماری تے صبر کردہ رہندا ہے اللہ ذوالجلال اس صبر کرن والے بیمار دے ساری زندگی دے گناہاں نو انج جھاڑ دیندے نے جویں سکے درخت تو پتے چڑھ جاندے نے کہن لگی اللہ دے رسول اے گل ہے بیماری نال گناہ چڑھ دے نے فرمایا ہاں کہن لگی اللہ دے رسول میں تے کلمہ اس واسطے نہیں پڑھیا کہ میں صحت مند ہو جاواں میں کلمہ اس واسطے نہیں پڑھیا میرے کول مال و دولت آ جائے اے اللہ دے رسول میں تے کلمہ اس واسطے پڑھیا ہے کہ مینوں رب دی جنت مل جائے میں جنتی عورت بن جاواں تے آقا فرماندے نے جا تو اس بیماری تے صبر کر اللہ تینوں جنت عطا کر دے گا اس بی بی دے حق میں میرے آقا نے انی دعا ضرور کی تھی
کہ جدوں اللہ دے رسول جدوں مینوں دورہ پیندا ہے پردہ کھل جاندا ہے، فرمایا میں اے دعا کر دینا جدوں تینوں مرگی دا دورہ پائے گا تیرا ستر جڑا ہے اے ظاہر نہیں ہوئے گا، پردہ ظاہر نہیں ہوئے گا، لیکن مرگی دا دورہ پین تے صبر کری اللہ تینوں جنت عطا کر دین گے۔ اے بی بی اتھوں دی ٹر پیندی ہے تے میرے آقا صحابہ نو مخاطب ہو کے فرماندے نے، آقا فرماندے نے اے میرے پروانیوں جنہیں جنتی عورت ویکھنی ہے اس عورت نو ویکھ لو، اے دنیا تے چل دی پھر دی جنتی عورت ہے۔ اس واسطے میری یہ مائیں بہنیں، میرے دوستا ویرا، اگر بیماری آ جائے تے صبر کریا کر، بیماری آ جائے تے صبر کریا کر، بیماری تے صبر کرنے والے دے اللہ گناہ معاف فرما دیندے نے تے اللہ جنت عطا کر دیندے نے۔ اے عورت دی ساری زندگی بیماری دی اندر گزری ہے، صبر کیتا ہے، فرمایا دنیا تے جنتی عورت ویکھنی ہے تے اس عورت نو ویکھ لو، اے جنت دی شہزادی جا رہی ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ ایک تیسری عورت دا ذکر سناواں، اس عورت دا نام ہے حضرت اماں جی آسیہ رضی اللہ تعالی عنہا۔ اے فرعون دی بیوی ہے، فرعون جیڑا آندا انا ربکم الاعلی، میں ساریاں تو وڈا رب ہاں، تے ادھرو اماں جی آسیہ رضی اللہ تعالی عنہا نے ادھرو جناب موسیٰ علیہ السلام دا کلمہ پڑھ لیا۔ جس وقت اماں جی آسیہ نے کلمہ پڑھ لیا فرعون نو پتہ چل جاندہ ہے، فرعون کہن لگا نہیں آسیہ تو میری بیوی ہو کے میرے گھر وچ رہ کے میریاں کوٹھیاں بلڈنگاں وچ رہ کے میرے سونے چاندی دے برتن کھانڈ انہاں وچ ہنڈا کے کھا کے میرے گھر وچ رہ کے تو میری کر دی ہو کے تے مینوں رب نہیں من دی۔ اماں جی آسیہ کہن لگیاں نے فرعون گل سن لے، انہاں کوٹھیاں تے بلڈنگاں نو میں کی کراں جنہاں دے وچوں رب دی توحید دی آواز ہی نہیں آوندی، میں انہاں نو کی کراں، اے سونے تے چاندی دے برتناں نو میں کی کراں، مینوں تے رب دی جنت وچ سونے دے برتن نظر آ رہے نے، مینوں تے جنت وچ سونے دے محل نظر آ رہے نے، میں دنیا نو کی کرنا ہے۔ تے فرعون کہن لگا نہیں آسیہ اگر تو باز نہ آئے گی میں تینوں تکلیفاں دیاں گا۔ اماں جی آسیہ دیاں نے جنیاں مرضی تکلیفاں دے لے لیکن میں کلمہ تو پیچھے نہیں ہٹ سکدی۔ اے فرعون بے ایمان نے حضرت اماں جی آسیہ دے ہتھاں وچ وی کل ٹھوک دیتے، پیراں وچ وی میخاں ٹھوک دتیاں تے انج دھوپے لٹا دیندا اے تے آندا نہیں آسیہ اجے وی ویلائی چھڈ دے۔ اماں جی آسیہ دے ہتھاں پیراں وچ میخاں ٹکیاں نے تے دھوپ دے اندر سٹے آئے لیکن آندیاں نے فرعون میں اس کلمے تو بعد نہیں آ سکتی، میں اسلام قبول کر لیا، میں مومنہ عورت بن گئی ہاں کہ مومنہ عورت جڑی ہے وہ جنتی عورت ہوندی ہے، مسلمان عورت جڑی ہے جنتی عورت ہوندی ہے، اس واسطے میں کلمے تو پیچھے نہیں ہٹ سکتی۔ اے کہن لگا اچھا پھر تینوں میں معاف نہیں کرنا، انہیں انج دھوپے سٹ دیتا ہے ہتھاں پیراں وچ میخاں ٹھوکیاں نے تے ایک جلاد نو آندا ہے ایک بھاری پتھر لے لے اونچی جگہ تے کھلو گے تے اس آسیہ دے اتے سٹ دے آپ ہی مر کھپ جائے گی۔ ایدہ جلاد پتھر لے کے کھلو جاندہ ہے تے اماں جی آسیہ تھلے پیاں نے تے اچانک مسکران لگ پیندیاں نے۔ جس وقت اماں جی آسیہ مسکرائیاں تے فرعون کہن لگا ویکھو آسیہ موت تو ڈر دیاں مسکرا رہی ہے، اے آسیہ پاگل ہو گئی ہے، ادھر موت دا پیغام آ رہے آئے اساں اینوں مار دینا ہے لیکن اے مسکرا رہی ہے۔ تے اماں جی آسیہ فرماندیاں نے فرعون تینوں کی پتہ ہے میں تے اس واسطے پئی مسکرانی ہاں اللہ نے جنت وچ مینوں میرا محل وکھا دیتا ہے، اللہ نے سارے پردے ہٹا کے جنت وچ اماں جی آسیہ دا محل وکھا دیتا تے اماں جی آسیہ مسکران لگ پیندیاں نے۔ ادھروں اے پتھر سٹ دے اماں جی آسیہ رضی اللہ تعالی عنہا دی روح پرواز کر جاندی ہے تے اماں جی آسیہ آندیاں کی نے رب ابن لی عندک بیتن فی الجنہ ونجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین۔
अम्मा जी आसिया रजी अल्लाह तआला अन्हा फरमांदियां ने अल्लाह मैनू फिरौन कोलों नजात दे दे, इंदा का बैतन फिल जन्ना, अल्लाह मैनू अपनी जन्नत विच बुला लै, अल्लाह मैनू अपनी जन्नत विच बुला लै। अम्मा जी आसिया फरमांदियां ने मैनू ते रब दी जन्नत नजर आ रही है, मैनू दुनिया दी लोड़ की है। फिरौन की आंदा सी आसिया घर दी तू बीवी हो के सजदा न करेंगी, जान लई मेरे कोलो सख्तियां तू जरेंगी, ते विच हयाती सारी तू तड़फदी मरेंगी, तेनू छुड़ाना किसे नहीं। आसिया क्या मैं नहीं जुल्म कमावना, नाल कुफारा मैं नहीं दोज़ख नू जावना, ते दुख पहुंचा लो जेड़ा तुसां पहुंचावना, जान दी लोड़ मैनू नहीं। आसिया के आ रब्बा सुन दुआ तू, अपने कोल मेरी जगह बना तू, फिरौन लईन कोलो मैनू छुड़ा तू, दुनिया दी लोड़ मैनू नहीं। अम्मा जी आसिया रजी अल्लाह तआला अन्हा जान दे दी है, अल्लाह ने दुनिया तई जन्नत विच महल वखा दिता है। ऐ नेक औरत, ऐ जन्नती औरत जिन्हों दुनिया ते रब जन्नत वखा रहा है। एक होर औरत की गल सुनावा, ए फिरौन दे घर दे अंदर ही रहन वाली औरत है, फिरौन दे घर दे अंदर नुकरानी रहन वाली औरत है। इस माई का नाम है माई माश्ता। माई माश्ता इन्हें जिस वक्त हजरत मूसा का कलमा पढ़ लिया ते इधरों एक दिन अपने घर दे अंदर फिरौन दे घर दे अंदर फिरौन दी बेटी दे सिर विच कंघी कर दी है पई, ते अपने हाथ दे अंदर कंघी पकड़ी है। अचानक कंघी जेड़ी है जमीन ते डिग पैंदी है। जिस वक्त कंघी जमीन ते डिगी ते माई माश्ता दी है बिस्मिल्लाह बिस्मिल्लाह, अल्लाह दा नाम लिया ते फिरौन दी बेटी कहन लगी नहीं माई माश्ता एक किदा नाम लेनी है पई, ते माई माश्ता कहन लगी अल्लाह दा रब दा। फिरौन दी बेटी आंदी है रब ते मेरा बाप है, तू केड़े रब दा नाम पई लैनी है? आंदी है मैं ते उस रब दा नाम पई लैनी हाँ जेड़ा आसमाना दा जमीना दा मालक है। इन्हें जाके ते फिरौन नू दसिया कि माई माश्ता भी कलमा पढ़ के मुसलमान हो गई है। इन्हें आर्डर दे दिता कि माई माश्ता दे वास्ते कोई ऐसा हरबा इस्तेमाल किया जाए कि माई माश्ता कलमा छड़ देवे, मैनू रब मन लवे। इन्हां जलादा ने की कीता, एक अग बाल दिती, उत्ते कड़ा रख दिता, ओदे विच तेल पा दिता ते अग भखा देंदे ने ते आंदे ने नी माश्ता गल सुन लै, तेरे 3 बच्चे ने, अगर तू कलमा नहीं छड़ेंगी ते तेरे बच्चियां नू असी इस कड़ाए विच सुट देंगे। ते माई माश्ता कहन लगी बच्चियां नू कुर्बान करना कुर्बान कर सकनी हाँ, लेकिन मैं इस कलमे तो पिछे नहीं हट सकती। इन्हां माई माश्ता दे सब तो बड़े बेटे नू चुक के ते बल दे कड़ाए विच सुट दिता, फिर दूसरे बच्चे नू चुक के भी सुट दिता, ते तीसरा बच्चा दुध पीन दा बच्चा है। कहन लगे अजे भी बाज आ जा। माई माश्ता नाले कंबदी है पई, नाले आंदी है मैं कलमा नहीं छड़ सकदी। इन्हां दुध पींदे बच्चे नू भी पकड़िया ते माई माश्ता मां दे सामने बल दे कड़ाए विच सुट दिता। जिस वक्त बच्चे नू सुटिया ते बच्चा जेड़ा कड़ाए दे अंदर बोल के आंदा है, आंदा नहीं अम्मा ए नार नहीं ए ते गुलजार है, ए नार नहीं हूं ए ते गुलजार है, ए ते रब दी जन्नती। मां अगर तेनू भी सुटनगे तू दरेग ना करी, पिछे ना रही। ये कहन लगे 3 बच्चे जेड़े ने जला दिते ने, इन्हां कड़ाए विच सुट दिते ने, ते माई माश्ता नू भी अग विच सुट देंदे ने, कड़ाए विच सुट देंदे ने। ते मेरे ते तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने मैं मिराज दी रात आसमाना ते गया, रब दी जन्नत वेखी। जन्नत दे अंदर एक महल ऐसा वेखिया कि जिथे चलन दी आवाज आ रही है, ते मैं पूछया किदा महल है, ते जिबरील कहन लगा सोने ए माई माश्ता दा महल है।
اے مائی معاشتا دا محل ہے جنہیں فرعون دے نال ٹکر لئی موسیٰ نبی دا کلمہ پڑھیا 3 بیٹے بھی قربان کروا لے اپنی جان بھی قربان کروا لئی لیکن کلمہ نہیں چھڑیا فرمایا سونیا اے محل جیڑا ہے اے مائی معاشتا دا محل ہے او قلعہ اسلام دے عباسیہ اے نے جنتی عورتاں اے نے مسلمان عورتاں اے نے مومن عورتاں اے نا دی اندر صفتاں پائیاں جاندیاں نے اللہ نے انہاں نو جنت دنیا تے دے دیتی ہے دنیا تے جنت دے نظارے کروا دیتے نے اے جنتی عورتاں نے جنت دیاں شہزادیاں عورتاں نے ذرا ایک ہور گل سناواں ایک ہور بی بی دی گل سناواں اے بھی جنتی عورت ہے اے دا نام ہے حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہ ام سلیم انہاں دے خاوند دا نام ہے مالک تے بیٹے دا نام ہے انس بن مالک رضی اللہ تعالی عنہ اے مالک اجے ام سلیم مسلمان نہیں ہوئیاں ایک دن نہ کرو مالک باہر نکلیا تجارت واسطے تے پیچھو حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہ نے اسلام قبول کر لیا مسلمان ہو گئیاں تے گھر دے اندر بیٹھیاں نے اپنے بیٹے انس نو کول بٹھایا تے اپنے بیٹے نو کلمہ سکھا رہیاں نے انہوں اذان سکھا رہیاں نے تے ادھروں خاوند باہروں آیا مالک انہیں آ کے گھر دے اندر ویکھیا اے ام سلیم کی پئی کر دی ہے بیٹے انس نو کی پڑھا رہی ہے کی سمجھا رہی ہے آگے آکھیا نہیں ام سلیم اے کی پئی کرنی ہے اے میں اپنے بیٹے انس نو کلمہ سکھا رہی ہاں تے اے مالک کہن لگا ام سلیم ایک ہی گل ہوئی میری خدمت تے تو بڑی کرنی ہے کدی زندگی وچ مینوں تو دکھ تکلیف نہیں دیتا لیکن اے کام جیڑا ہے چنگا نہیں اے کلمہ چھڈ دے تو کلمہ کیوں پڑھا رہی ہے تو کیوں کلمہ پڑھے آئے تے حضرت ام سلیم دیاں نے وے مالک میں کلمے تو پیچھے نہیں ہٹنا میں کلمہ سوچ سمجھ کے پڑھے ہے تے مالک جیڑا ناراض ہو کے تے کرو باہر نکل جاندا ہے تے اگے جاندا ہے رستے وچ کوئی دشمن ملدا ہے تے مالک نو قتل کر دیندا ہے جس وقت مالک فوت ہو گیا تے ادھروں ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ کی کر دیاں نے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول گئیاں اپنے بیٹے انس نو بھی نال لیا تے جا کے کہن لگیاں اللہ دے رسول میرا بیٹا انس جیڑا ہے اینو اپنے کول رکھ لو میں اینو تواڈی خدمت واسطے وقف کرنی ہاں حضرت انس نو ام سلیم نے نبی پاک دی خدمت واسطے وقف کر دیتا پھر حضرت انس نے 10 سال تک نبی پاک دی خدمت کیتی ہے کنے سال تک 10 سال تک حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک علیہ السلام دی خدمت کیتی ہے تے اے ام سلیم جیڑیاں نے ایک دن اللہ دے رسول نو کہن لگیاں اے اللہ دے رسول کوئی رب دے کولو ایسی دعا کرو رب دے کولو ایسی التجا کرو رب دے تامنے کوئی ایسا ترلا کرو کہ میری زندگی دی خواہش اے وے کہ قرآن دے اندر اللہ ایسا مقام نازل فرما دین قرآن دے اندر اللہ کوئی ایسی آیت نازل کر دین جتھے مرداں تے عورتاں دا کٹھا ذکر ہووے جدوں ام سلیم نے گل کیتی اللہ نے اسے ویلے آسماناں تو قرآن نازل کر دیتا اللہ فرماندے نے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات اللہ نے مسلمان مرداں مسلمان عورتاں اے 10 خوبیاں والے مرد تے عورتاں دا کٹھا ذکر کر دیتا ام سلیم دی زبان تے اللہ نے آسماناں تو قرآن نازل کر دیتا اے نے ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ خاوند فوت ہو گیا ہون تلاش وچ نے کوئی خاوند جیڑا ہے مسلمان مل جائے پہلا خاون تے کافر سی ہون کوئی ایسا مسلمان خاون مل جائے تے ادھروں ابو طلحہ انصاری ایک کافر ہے اے اجے مسلمان نہیں ہوئے انہاں نو پتہ لگا کہ ام سلیم بیوہ ہو گئی ہے تے انہاں نکاح دا پیغام بھیجیا نی ام سلمہ نی ام سلیم میں تیرے نال نکاح کرنا چاہنا تے حضرت ام سلیم دیاں نے اے ابو طلحہ انصاری تیری گل تے میں موڑ نہیں سکدی لیکن ایک شرط اے
وے تو کلمہ پڑھ کے مسلمان ہو جا تے میں جیڑا تیرے نال نکاح کر لواں گی تے اے اسلام جیڑا ہے اینوں ہی میں حق مہر رکھ لواں گی۔ تے ابو طلحہ انصاری کہن لگا سلیم میرے کول تے مال و دولت ہی بڑا ہے، سونا چاندی جیڑا جنہ چاہنی ہے میں دین نو تیار ہاں، سونا تے چاندی حق میں رکھ لینے ہاں تے میرے نال نکاح کر لے۔ تے حضرت سلیم آندیاں نے اس سونے تے چاندی نو میں کی کراں، مینوں تے اللہ نے اے دے بدلے وچ جنت وچ سونے تے چاندی دے برتن عطا کرنے نے۔ اے دنیا دے سونے چاندی دی کوئی قدر و قیمت نہیں، مینوں تے رب نے جنت وچ سونے چاندی دیاں اٹاں والا محل عطا کرنا ہے۔ اگر تو اسلام قبول کر لویں پھر میں تیرے نال نکاح تے تیار ہو جاواں گی۔ اے کہن لگا کہ مینوں سوچن دا موقع دتا جائے۔ ابو طلحہ انصاری گھر گیا، جا کے سوچو وچار کیتی، پھر میرے مصطفیٰ دے کول گیا تے جا کے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندا ہے۔ جدوں ابو طلحہ انصاری نے کلمہ پڑھ لیا تے حضرت سلیم دے کول آیا، آ کے کہن لگا نہیں سلیم میں کلمہ پڑھ کے مسلمان ہو گیا وہاں۔ حضرت سلیم فرماتیاں نے اے اسلام جیڑا تو قبول کیتا ہے اینو حق مہر رکھ کے تے میرے نال نکاح کر لے، نکاح ہو جاندا ہے۔ جس وقت نکاح ہو گیا تے وقت گزریا، اللہ نے ابو طلحہ انصاری تے سلیم دے وچوں اللہ نے ایک بیٹا عطا کر دیتا۔ جس وقت بیٹا پیدا ہویا تے سلیم رضی اللہ تعالی عنہ بڑی صابرہ تے شاکرہ عورت سی۔ بچہ پیدا ہویا تے ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ صبح ہوندی تے نکل جاندے، شام نو گھر واپس آندے، آقا علیہ الصلوۃ والسلام دے کول بیٹھے رہندے۔ تے ایک دن گھروں باہر نکلے، بیٹا بیمار سی تے واپس گھر آئے، اونی دیر نو بیٹا جڑا ہے فوت ہو گیا ہے۔ تے حضرت سلیم نے کی کیتا، بیٹے نو غسل دے کے تے کفن دے کے تے اندر کمرے وچ لٹا دیتا ہے۔ جس وقت خاوند ابو طلحہ انصاری گھر آندا ہے تے آ کے پوچھدا نہیں سلیم بیٹے دا کی حال ہے، بیٹے دا کی حال ہے؟ تے حضرت سلیم فرماتیاں نے وے ابو طلحہ اگے نالو بہتر ہے، اگے نالو طبیعت جیڑی ہے چنگی ہے، اگے تے تکلیف دے اندر سی ہن اگے نالو سکون دے اندر ہے۔ دسیا نہیں کتے میرے خاوند دی نیند خراب نہ ہو جائے۔ میرے خاوند نے اگر میں دس دیتا تے انہیں کھانا بھی کوئی نہیں، انہیں پینا بھی کوئی نہیں، انہیں رات ساری جیڑی ہے اے غم دے اندر گزار دینی ہے۔ تے حضرت سلیم نے نہ دسیا تے رات بسر کیتی، کھانا بھی کھادا، اپنی بیوی نال رات بسر کیتی۔ جس وقت صبح ہوئی تے حضرت سلیم کہن لگی ابو طلحہ انصاری مینوں ایک گل دا جواب دے دے، اے کی گل ہے؟ اے کسے بندے نو کسے نے امانت دیتی ہووے، کیا اس بندے نو او دی امانت واپس کرنی چاہی دی ہے کہ نہیں کرنی چاہی دی؟ تے ابو طلحہ انصاری فرماندے نے نہیں سلیم جدی امانت ہے واپس ضرور کرنی چاہی دی ہے۔ تے سلیم فرماندیاں نے وے ابو طلحہ جیڑی امانت رب نے سانو بیٹا دیتا سی، رب نے اپنی امانت واپس لے لئی۔ کل دی اللہ نے اپنی امانت واپس لے لئی۔ تے حضرت ابو طلحہ انصاری بڑے غمزدہ ہو گئے، کہن لگے سلیم مینوں ہون پئی دسنی ہے، مینوں رات نو کیوں نہیں دسیا؟ فرمایا میں اس واسطے نہیں دسیا کہ تے تسی کھانا نہ چھڑ دے وہ ساری رات جڑی ہے غمزدہ نہ گزارو، میں صبرہ تے شاکرہ عورتاں، اس واسطے میں کیا کہ تواڈے اندر بھی صبر پیدا ہو جائے، اس واسطے میں نہیں دسیا۔ تے حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ میرے آقا دے کول جاندے نے تے جا کے سارا ماجرا پیش کر دیتا۔ تے میرے آقا علیہ السلام فرماندے نے اے ابو طلحہ میں تیرے حق وچ دعا کر دینا وا۔ تے میرے آقا نے دعا کی تھی، اللہم ارزقہ مالا و ولدا و بارک لہو فیہ۔ آقا فرماندے نے ابو طلحہ اللہ تواڈے وچ برکت پا دے وے، اللہ توانو رزق بھی دے وے تے اللہ تواڈے گھر وچ برکتاں ہی برکتاں پا دے وے۔ میرے آقا نے دعا برکت دی کر دیتی ہے، اللہ ذوالجلال دی قسم ہے۔ پھر میرے آقا دی دعا دے بعد اللہ نے ابو طلحہ انصاری نو سلیم نو 12 بیٹے عطا کیتے نے، او 12 دے 12 قرآن دے حافظ تے قاری بن جاندے نے۔ ایک بچے دی وفات تے صبر کرن نال
اللہ ذوالجلال نے 12 بیٹے عطا کیتے، 12 دے 12 قرآن دے حافظ تے قاری بن گئے. سبحان اللہ سبحان اللہ. اے نے ام سلیم رضی اللہ تعالی عنہا تے انہاں نو جنت دی بشارت کیویں ملی؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ میں جنت ویکھی، جنت دی اندر قدماں دی آواز سنی تے جبریل دے کولوں پوچھیا کدے چلن دی آواز ہے؟ جبریل آندا سونیا اے ام سلیم دے چلن دی آواز ہے، اے ام سلیم دے قدماں دی آہٹ ہے. دوسری حدیث دی اندر میرے آقا فرماتے نے مینوں جنت وکھائی گئی، میں جنت دی اندر ابو طلحہ انصاری دی بیگم نو ویکھیا، ابو طلحہ انصاری دی بیگم نو میں جنت دی اندر ویکھیا ہے، انس بن مالک دی ماں نو میں جنت دی اندر ویکھیا ہے. سبحان اللہ سبحان اللہ. آقا فرماتے نے جنتی عورت ہے ام سلیم، جنتی خواتون جڑی خاتون ہے، دنیا تے جنت دی بشارت مل گئی ہے تے اللہ نے جنت وچ محل بھی تیار کر دیتا ہے. او کنا عورتاں واسطے؟ والصابرین والصابرات، جڑیاں صبر کرنے والیاں عورتاں نے، صبر دا ٹھکانہ رب نے جنت تیار کر دیتا ہے. اے جنتی عورت ہے ام سلیم. ایک اور عورت، ایک نبی دا صحابی ہے جدا نام ہے حضرت سعید بن عامر رضی اللہ تعالیٰ عنہ. گھر دے اندر نے تے گھر دے حالات جڑے نے پرکٹھن نے، گھر دے اندر کوئی مال و دولت کوئی نہیں تے ایک دن گھروں باہر نکلے تے بیوی بڑی نیک سی، جنتی خاتون، کدی بھی مال دا مطالبہ نہیں کیتا. حضرت سعید بن عامر رضی اللہ تعالیٰ عنہ گھروں نکلے، مسجد دے اندر گئے تے جا کے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول بیٹھ گئے. کہن لگے اللہ دے رسول گھر دے حالات ٹھیک نہیں، انج کرو کوئی سانو بھی مال دے دے. وہ تے ادھروں ایک صحابی 7 اونٹ لے کے آوندا ہے تے میرے آقا علیہ السلام اسی ویلے فرماندے نے اے میرے صحابی سعید بن عامر، اے 7 دے 7 اونٹ تو لے جا، اے گھر لے جا. حضرت سعید بن عامر 7 اونٹ لے کے تے اپنے گھر وچ چلے گئے تے جس وقت اپنے گھر دے اندر پہنچدے نے تے گھر دے اندر گئے تے جا کے وہ 7 اونٹ لے کے پہنچے تے بی بی جیڑی ہے بیوی ویندی ہے کہ 7 اونٹ جڑا خاوند لے کے آ گیا ہے تے کہن لگی وے سعید ایتھوں تے خالی ہاتھ گیا سا تے ہن 7 اونٹ کیویں لے کے آ گئے ہیں؟ تے حضرت سعید بن عامر فرماندے نے میں نبی پاک دے سامنے درخواست کی تھی، اللہ دے رسول نے 7 اونٹ دے دیتے نے. تے بیوی کہن لگی او سعید تو گھر دیاں شکایتاں مسجد وچ بیٹھ کے نبی دے سامنے لاندا رہے ہیں، تو گھر دیاں شکایتاں شکوے جڑے نے اے تو اپنے نبی دے سامنے بیان کیتے نے، اے ہو ہی نہیں سکدا. اے 7 اونٹ جڑے نے انہاں نوں واپس لے جا، 7 اونٹ واپس لے جا. اونٹ رکھ لے یا مینوں رکھ لے، اگر مینوں رکھنا ہی تے اے 7 اونٹاں دی مینوں لوڑ کوئی نہیں، اے واپس کر دے. تے حضرت سعید بن عامر اس ویلے 7 اونٹ پکڑے تے واپس نبی پاک دے کول چلے گئے تے جا کے کہن لگے سونیا محبوبہ میری بیوی آندی ہے یا مینوں رکھ لے یا اے 7 اونٹ جڑے نے انہاں نوں رکھ لے، مینوں رکھ لے یا مال و دولت نوں رکھ لے. کہن لگا اللہ دے رسول مینوں انہاں اونٹاں دی لوڑ کوئی نہیں، میری بیوی جڑی ہے بڑی صابرہ تے شاکرہ عورت ہے، میری خدمت گزار عورت ہے، میں انہوں نہیں چھڑ سکدا، تسی اپنا مال واپس کر لو. سبحان اللہ سبحان اللہ. آندی کی ہے گھر تیرے وچ میں نہیں رہنا تے جے تو مال لے آویں کر کے شکوے رب میرے دے تے مسجد وچ سناویں. ایک رب تندرستی بخشی تینوں تے دوجا نور ایمان، تیجی حب محمد والی تے ملے نے کل خزانے. کہن لگی سانو تے اللہ تے او دا رسول ہی کافی ہے، انہاں دی محبت ہی کافی ہے، سانو انہاں مال و دولت دی لوڑ کوئی نہیں. ایسیاں عورتاں روئے زمین تے گزریاں نے کہ جنہاں مال و منال دی پرواہ ہی نہیں کی تھی، انہاں تے اپنے خامن دی نہ شکری نہیں کی تھی، اپنے خامن دے نال شکر تے صبر دے نال زندگی بسر کی تھی، رب دی جنت حاصل کی تھی ہے. آ ذرا آنا میں اگے چلا جاواں ایک ہور بی بی دا ذکر سناواں، اے بھی جنتی خاتون ہے. اے کون ہے؟ اے حضرت ایوب علیہ الصلوۃ والسلام دی بیوی ہے جیدا نام مائی رحمت ہے. کی نام ہے؟
مائی رحمت حضرت ایوب علیہ السلام پہلے مالو منال دی فراوانی ہے، گاواں دا اجڑ لگا ہے، سونا تے چاندی ہے، ہر چیز ہے، بیٹے اولاد ہر چیز ہے، 4 بیویاں نے، لیکن وقت گزریا اللہ فرماندے نے دن جڑے نے پھر پھر کے آؤندے نے، سدا دن ایکو جے نہیں رہندے، اے دن جڑے نے پھر پھر کے آؤندے نے۔ پہلے مال و دولت دی فراوانی ہے، ہن وقت او آ گیا ہے، سارا مال تباہ ہو گیا ہے، بیٹے بھی سارے فوت ہو گئے نے، تے مال و منال بھی تباہ ہو گیا ہے۔ حضرت ایوب علیہ السلام نو بیماری نے گھیر لے آئے، بیماری شدت اختیار کر گئی ہے، تے حضرت ایوب علیہ السلام اپنی بیویاں نو اپنے کول بلاندے نے، آکھیا نہیں میری او بیویو ہون تے میرے تے بیماری آ گئی ہے، ہر چیز ختم ہو گئی ہے، تسی انج کرو میرے کولو طلاقاں لے لو تے واپس چلیاں جاؤ۔ 3 بیبیاں جیڑیاں نے حضرت ایوب علیہ السلام دے کول آئیاں، انہاں طلاقاں لائیاں تے واپس چلیاں گئیاں، تے ایک مائی رحمت جیڑی ہے باقی رہ گئی، ایک مائی رحمت جیڑی ہے او آئی تے حضرت ایوب علیہ السلام فرماندے نے نی مائی رحمت دوجیاں بھی 3 طلاقاں لے کے چلیاں گئیاں نے، تو بھی طلاق لے لے تے اپنے پیکے چلی جا۔ تے مائی رحمت نے جیڑا جواب دیتا ہے اللہ ذوالجلال دی قسم ہے سونے دے پانی نہ لکھن دے قابل ہے۔ مائی رحمت اگو جواب کی دیندی ہے، آندی ہے اے میرے محبوب جی جنت کمان دا ویلا تے ہون آیا ہے۔ پہلے تے ہر چیز کھلی ملتی سی، گھر دی اندر نکرانیاں سن، کوئی فکر و فاقہ نہیں سی، ہون تے تواڈوں بیماری نے گھیر لے آئے، ہون تے خدمتاں کرن دا ویلا تے ہون آیا ہے، دوسریاں طلاقاں لے کے چلیاں گئیاں نے۔ اے اللہ دے رسول میں تواڈیاں خدمتاں کراں گی، میں تواڈی بیماری دی اندر جیڑا تواڈے دکھ نال دکھ وٹاواں گی، تواڈے سکھ نال میرا سکھ ہے۔ حضرت ایوب علیہ السلام دی 4تھی بیوی ہے، تے بابا جی ترجمہ کر دینے فرماندے نے 4تھی جو بیوی آئی حضرت ایوب دی یوسف دی پوتی ہے تے پڑ پوتی ہے یعقوب دی، صابران دی لڑی ابراہیم محبوب دی، صبر دا ورثہ جنہ تائیں، آکھیا پیغمبر تو بھی للہ طلاق نی، چلی جا پہ کہ میرا توڑ جا ساتھ نی، تے سنیا جا مائی رحمت چانگڑا نے ماریاں، تے رب دے حبیبات تھی جانا میں واریاں، لے کے طلاقاں چلیاں گئیاں جو ساریاں، کھٹیا ہونا کچھ نہیں، میں کراں گی خدمت جب تک رب نباوے گا، کڈ لوے جان یا آرام عطاوے گا، تواڈی بیماری اللہ مینوں لاوے گا، میں راضیاں لگے میرے تائیں، میں زخماں تھی ہرگز نہیں، میں زخماں تھی ہرگز نہیں، منہ نک وٹاں گی، روح نال پیڑ ہووے جب نال چٹاں گی، خامد دی خدمت کر کے جنتاں میں وٹاں گی، اللہ لے آندہ موقع میرے تائیں۔ مائی رحمت آندی ہے وے ایوب جی ہون تے خدمتاں کر کے جنت کمان دے ویلے آئے نے، میں پیچھے نہیں ہٹاں گی، میں تواڈی خدمت کر دی رہاں گی۔ حضرت ایوب علیہ السلام دے واسطے ہن مائی رحمت جیڑی ہے خدمت کر دی ہے، خدمت کر رہی ہے، حتیٰ کہ ایسے ویلے بھی آئے نے مائی رحمت لوگاں دے گھراں وچ جا کے نوکرانی بن کے لوکاں دیاں چکیاں پی پی کے تے کھانا لے کے نبی ایوب واسطے لے آ رہی ہے۔ دن گزرتے گئے، وقت گزرتا گیا، ایک ویلا ایسا بھی آیا، ایک بی بی کہن لگی نی مائی رحمت تیرے سر دے وال جڑے نے بڑے چنگے نے، انج کر اے وال کٹ کے مینوں دے دے تے میں تینوں اے دے بدلے وچ کھانا دے دیواں گی۔ مائی رحمت
رحمت نے اپنے خامد واسطے اپنے سر دے وال بھی کٹوانے برداشت کر لے، وال کٹوا دیتے تے کھانا لے کے اپنے سر دے تاج دے کول پیش ہو جاندیاں نے، اس طرح خدمتاں دے حق ادا کر رہیاں نے۔ اللہ دے نبی حضرت ایوب علیہ السلام بیماری جڑی ہے دن بدن ود رہی ہے، 1 سال نہیں، 2 سال نہیں، 5 سال نہیں، بلکہ 18 سال تک بیماری رہی ہے۔ 18 سال تک اے مائی رحمت جڑی ہے جناب ایوب دیاں خدمتاں کر دی رہی ہے۔ ایک دن کہن لگیاں اے اللہ دے نبی جی انج کرو، فلاں بت دے اتے ایک چڑھاوا چاڑ دے، وہ ہو سکتا تانوں شفا مل جائے۔ تے حضرت ایوب علیہ السلام نو غصہ چڑھ گیا، کیونکہ نبی جڑا اے شرک دی مذمت کردا ہے، نبی تے شرک دے خلاف ہے۔ حضرت ایوب علیہ السلام فرماندے نے مائی رحمت اے کیویں دا مینوں مشورہ پئی دینی ہے، اگر مینوں اللہ نے صحتاں دے دتیاں تے میں تینوں 100 کوڑا لگاواں گا، اس گل دی تینوں میں سزا دیواں گا۔ اج دی کوئی ہوندی تے انہیں کہنا سی وے ایوب میں تیریاں خدمتاں کر کر کے تھک گئیاں تے اج تو پھر بھی مینوں مینا پیا مارنا ہے کہ میں تینوں 100 کوڑا ماراں گا۔ تے حضرت ایوب علیہ السلام نے آکھیا میں تینوں صحت مند ہو گیا تے 100 کوڑا ماراں گا۔ تے مائی رحمت آندی ہے میرے سر دے تاج اللہ تانوں صحتاں دے وے، میں 100 کوڑا کھان واسطے بھی تیار ہاں۔ آکھیا میں 100 کوڑا کھان واسطے تیار ہاں، لیکن میں رب دے کولوں دے بدلے وچ جنت لینی ہے۔ حضرت ایوب علیہ السلام وقت گزار رہے نے۔ ایک دن مائی رحمت جڑی ہے کام کاج کرن واسطے نکلیاں تے پچھو حضرت ایوب علیہ السلام اپنے رب دے سامنے دعا کر دینے، آندے نے اللہ میرے تے بیماری نے گھیر لے آئے، رب انی مسنی الضر وانت ارحم الراحمین، اللہ میری بیماری دور کر دے، اللہ میرے تے اپنی رحمتاں دا نزول کر دے۔ اللہ نے آسمانہ تو اعلان کر دیتا، فرمایا میرے نبی ایوب انج کرو ارکض برجلک، اپنی اڈی جڑی ہے زمین تے مارو، جس وقت تسی اڈی مارو گے ھذا مغتسل بارد و شراب، تے پانی دا چشمہ جڑا جاری ہو جائے گا۔ جس وقت نبی ایوب نے اڈی ماری تے پانی دا چشمہ جڑا جاری ہو جاندا ہے، اللہ فرماتے نے میرے نبی ایوب اس پانی نو پی لو گے تواڈے اندر دیاں ساریاں بیماریاں دور ہو جان گیاں، اس پانی نال غسل کر لو گے تواڈے جسم دیاں باہرلیاں ساری بیماریاں میں دور کر دیاں گا۔ حضرت ایوب علیہ السلام نے غسل کیتا تے پانی پیتا، اللہ نے اپنی رحمت نال 18 سال دے ایوب بیمار نو شفاواں عطا کر دیتیاں۔ جس وقت بالکل صحیح سلامت ہو گئے، بیماریاں ختم ہو گئیاں، اتنی دیر گزری تے ادھروں مائی رحمت بھی آ گئی۔ مائی رحمت جس وقت آئی آ کے ویکھیا کہ ایتھے ایک نوجوان بندہ بیٹھا ہے، او میرا خاوند ایوب جیڑا ایتھے نظر نہیں آوندا، جنوں بیماریاں نے گھیرے آئے جے سجے کھبے ویندیاں نے، سجے کھبے تلاش کر دیاں نے، پھر پوچھ دیاں نے اے آن والے آ ایتھے میرا خاوند بیٹھا سی، او مینوں نظر نہیں پیا آوندا۔ تے حضرت ایوب علیہ السلام فرماندے نے نی مائی رحمت جنوں تو پئی لبنی ہے میں تے او ہوئی ایوب ہاں، میں تے او ہوئی ایوب ہاں۔ تے مائی رحمت کہن لگی وے اللہ والیا دکھیاں دا دل ہور نہیں دکھائی دا، پریشاناں نو ہور پریشان نہیں کرے دا۔ 18 سال گزر گئے نے، میرا خاوند ایوب بیمار ہے تے میں تے دکھی ہاں، میں تے سکھ نہیں ویکھیا، میں تے دکھ دے اندر ہی زندگی گزار رہی ہاں، میں تے اس نبی دیاں خدمتاں کر رہی ہاں، تو میرے نال مذاق نہ کر، او دا مینوں دس کیتے ہوئے۔ تے حضرت ایوب علیہ السلام فرماندے نے نی مائی رحمت میں ہی تیرا خاوند ایوب ہاں، اللہ نے مینوں شفاواں عطا کر دیتیاں نے۔ مائی رحمت نے ویکھیا بڑی خوش ہوئی، کہن لگی اللہ دے نبی جی تانوں رب نے شفاواں دے دیتیاں نے، تے تساں ایک قسم بھی چکی سی کہ میں تینوں اگر ٹھیک ہو گیا تے 100 کوڑا ماراں گا، تے تسی اپنی قسم بھی پوری کر لو۔ تے
تے حضرت ایوب علیہ الصلوۃ والسلام اپنی قسم جیڑی ہے پوری کرن لگے. آسمانہ تو اللہ فرماندے نے اے میرے نبی ایوب ایڈی صابرہ عورت ایڈی شاکرہ عورت تیرے دکھ نال دکھ وٹان والی تیریاں بیماریاں وچ تیرا ساتھ نبھان والی تے تو اینو 100 کوڑا مارن لگا. اللہ میں قسم جو چکی ہے میں پوری کرنی ہے. فرمایا میرے نبی ایوب انج کرو 100 تنکے جڑے نے پکڑ لو تے 100 تنکے پکڑ کے تے مائی رحمت دے جسم نال ماڑا جہا ٹچ کر دے وہ تے میں تہاڈی قسم جیڑی ہے پوری کر دیاں گا. فرمایا اس عورت نو مارنا نہیں کیونکہ انہیں تہاڈی زندگی دا ساتھ دیتا ہے. اے صابرہ جنتی عورت ہے, اے جنتی شہزادی عورت ہے. اے ویکھ لے دنیا تے ایسیاں ایسیاں عورتاں گزریاں نے کہ جنہاں اپنے خامن دے نال زندگی دا حق ادا کر دیتا ہے. میں کیڑی کیڑی گل سناواں, میں گل مکدی مکاواں. ایک 8ویں بی بی دا ذکر سناواں کہ جیڑی جنتی شہزادی عورت ہے اے او عورت ہے کہ جیڑی سب تو پہلے جنتی شہزادی ہے. اے کون ہے جی دا نام ہے حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا. اس سب تو پہلی جنتی عورت ہے جنہیں سب تو پہلے اسلام قبول کیتا ہے تے مکے دی سب تو عظیم ترین تاجرہ عورت ہے. تے لیکن جدوں انہیں نبی دا کلمہ پڑھے ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نکاح وچ آئیاں نے تے مال جڑا سارا قربان کر دیتا ہے. مال و دولت دی پرواہ نہیں کیتی بلکہ ایک ویلا ایسا بھی آیا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے نال شیب ابی طالب دی اندر ایک قید دی اندر بند ہو گئیاں نے. اوتھے درختاں دے پتے کھا کھا کے گزارا کر رہیاں نے. اے مالو منال والی عورت ہے, بڑے ناز دی اندر پلن والی عورت ہے, سونے چاندی دے برتناں وچ کھان والی عورت ہے, سچے کھبے نوکر چاکر رکھن والی عورت ہے, اعلیٰ تو اعلیٰ لباس پہنن والی, اعلیٰ تو اعلیٰ خوراک کھان والی عورت ہے. لیکن اج شیب ابی طالب دی اندر درختاں دے پتے کھا کھا کے گزارا کر رہی نے. ایک دن دا وقت ہے ایک صحابی تھوڑا جہا کھانا لے کے آندا ہے. جس وقت شیب ابی طالب دی اندر آیا کھانا تھوڑا جہا ہے, میرے آقا علیہ السلام لیٹے نے آرام پہ کر دینے. کھانا اما جی خدیجہ دے کول پیش کیتا جاندا ہے تے حضرت اما جی خدیجہ رضی اللہ تعالی عنہا وہ کھانا کھاندیاں نہیں, وہ کھانا رکھ لیندیاں نے کہ میرے آقا بیدار ہون گے تے کھانا میں مصطفیٰ نو کھوا دیاں گی. تھوڑی دیر گزری میرے آقا علیہ الصلوۃ والسلام بیدار ہوندے نے. آقا نے ویکھیا یہ تھوڑا جہا کھانا ہے تے خدیجہ آپ نہیں کھا رہی تے میرے واسطے رکھ دیتا ہے. آقا فرماندے نے نہیں خدیجہ یہ کھانا تو کھا لینا سی. تے حضرت خدیجہ فرماندیاں نے سونیا محبوبہ جے کھانا تساں کھا لیا سمجھو تواڈی خدیجہ نے بھی کھا لیا, جے تساں کھا لیا تے تواڈی خدیجہ نے بھی کھا لیا. جس وقت میرے آقا نے انی گل سنی آقا دیاں اکھاں وچوں چھم چھم آنسواں دیاں لڑیاں لگ گئیاں. میرے آقا زارو کی تار رو پے تے میرے آقا فرماندے نے نہیں خدیجہ کدی او ویلا سی تو سونے تے چاندی دیاں برتناں وچ کھانی سیں, اعلیٰ تو اعلیٰ قسم دے کھانے کھانی سیں. اج تو کئی دن گزر گئے نے ایتھے قید دے اندر بھکھاں برداشت پئی کرنی ہے. میرے آقا روندیاں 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 اچانک میرے آقا مسکران لگ پیندے نے. جدوں میرے آقا مسکرائے تے حضرت خدیجہ فرماندیاں نے سونیا گل کی ہے پہلے تسی رو رہے سو اچانک تسی کیوں مسکران لگ پئے ہو. آقا فرماندے نے نہیں خدیجہ ہونے ہی آسمانہ تو جبریل آیا ہے تے جبریل اللہ والو بشارت لے کے آیا ہے. اللہ فرماندے نے سونیا محبوبہ اپنی خدیجہ نو بشارت دے دے وہ ابشرھا بیتن فی الجنہ. اللہ ذوالجلال نے تواڈی خدیجہ واسطے جنت دی اندر سونے دا محل تیار کر دیتا ہے. فرمایا جنت وچ تواڈی خدیجہ واسطے اللہ نے سونے دا جدی اندر موتی لگے نے یاقوت لگے نے ایسا محل جڑا ہے تواڈی خدیجہ واسطے اللہ نے تیار کر دیتا ہے. میرے آقا اپنی خدیجہ نو خوشخبری سنا دیندے نے. سبحان اللہ سبحان اللہ. اے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی او بیوی ہے ایسی جنتی خاتون ہے کہ جن نے بڑیاں بڑیاں مصیبتاں برداشت کیتیاں. میرے آقا علیہ الصلوۃ والسلام دا کدی
کدی شکوہ تے گلا نہیں کیتا بلکہ صبر تے شکر کیتا ہے. دنیا تے ہی جنتی بشارت مل گئی ہے. اے بھی جنتی شہزادی عورت ہے. ذرا ایک اور عورت دی گل سناواں. اے عورت کیڑی ہے؟ اے حضرت اسماعیل علیہ السلام دی بیوی ہے. پہلی عورت جڑی او تے نافرمان سی تے دوسری عورت جدوں آئی حضرت ابراہیم علیہ السلام آئے تے آ کے پوچھیا نی بی بی السلام علیکم. انہیں اگو سلام دا جواب دیتا. پہلی جڑی سی انہیں سلام دا جواب بھی نہ دیتا. انہیں کچھ پوچھا ہی نہ کتھوں آئے ہو کون ہو تسی. بارو باری جڑا واپس کر دیتا. تے دوسری بیوی جڑی ہے اے بڑی نیک عورت ہے. اے جنتی عورت ہے. جس وقت حضرت ابراہیم علیہ السلام کر آئے تے پوچھیا نی بی بی السلام علیکم. انہیں وعلیکم السلام کہہ کے گھر بٹھایا. سب تو پہلے کھجوراں تے زمزم دا پانی پیش کر دیتا تے کہن لگی ابا جی ٹھہرو میں تواڈے واسطے گوشت بھن رہی ہاں تانوں گوشت دا انتظام کر رہی ہاں. تے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے نی بیٹی مینوں جلدی ہے ذرا دس تے صحیح بیٹا میرا اسماعیل کتے وے. او تے شکار تے گئے نے شام نو واپس آؤن گے تے ملاقات ہو جائے گی. تے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے میں واپس چلنا واں جدوں میرا بیٹا واپس آئے گا تے اونوں میرے والوں سلام بھی آکھیا جے نالے سنیا دیا جے تیرے گھر دی دہلیز جڑی ہے بالکل ٹھیک ہے اینوں نہ بدلی اینوں نہ بدلی. حضرت ابراہیم علیہ السلام جاندیاں پوچھتے نے نی بہو نی بیٹی دس تے صحیح ذرا اے گھر دے حالات کیویں دے نے کی کھاندے ہو تے کی پیندے ہو. تے اگوں اینے ایک بی بی جڑی ہے جواب کی دیندی ہے آندی ہے لوکی کھاون اناج اسی گوشت اڑام دے. پہلی آندی سی کدی سکھ ویکھیا ہی نہیں جدوں دی آئی ہیں بھوکھی بھوکھے. اسماعیل صبح شکار تے چلے جاندے نے شام نو واپس آندے نے تے کھان نو لبے کھا لینیاں نہیں تے اونجی روزے رکھنیاں. تے اے بی بی کی آندی ہے لوکی کھاون اناج اسی گوشت اڑام دے. رب دے احسان گنتی وچ نہیں آمدے پڑھ دے نمازاں سجدے سیس جھکام دے. بڑا احسان اللہ سائیں فرماندے نے پڑھ دے نمازاں سجدے سیس جھکام دے. بڑا احسان اللہ سائیں. اے کہن لگی کہ اسی گوشت کھانے ہاں اسی زمزم دا پانی پینے ہاں تے کھجوراں کھانے ہاں. بڑا سونا وقت پہ گزردا ہے. ابراہیم علیہ السلام خوش ہوئے کہ اے نیک عورت میرے بیٹے دی قسمت وچ آئی ہے. کہن لگے میرے بیٹے نو کہہ دئی کہ تیرے گھر دی چگاٹ بالکل ٹھیک ہے انہوں نہیں بدلنا. ابراہیم علیہ السلام واپس چلے گئے. شام دا ویلا ہویا حضرت اسماعیل علیہ السلام گھر آئے آندے نے انج لگدا ہے اج کوئی ہستی آئی سی. اے تے خوشبو میرے ابے دی جاپ دی حضرت نو تانگ ہے سی ملنے نو باپ دی. گھر وچ آوندے پوچھ دے اج ہستی کوئی آئی آ ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی آ پر آوندی ہے اس نو جس دے دل دی صفائی آ. ابراہیم علیہ السلام سنیا دے کے واپس چلے گئے. اسماعیل علیہ السلام آئے کہن لگے میں نو ابا جی دیاں خوشبوواں آ رہی ہیں. سبحان اللہ سبحان اللہ. تے اگو بی بی جیڑی ہے جواب دیندی ہے تواڈے باپ آئے سن او سنیا دے گئے نے اے خدمت کیتی سی کہ نہیں اے میں انہاں دی خدمت دا حق ادا کر دیتا. زمزم بھی پیایا کھجوراں بھی کھوائیاں نے تے میں گوشت بھی پکان لگی ساں لیکن وہ جلدی نال واپس چلے گئے نے. اے کوئی سنیا دے گئے سن آندے سن کہ گھر دی چگاٹ جیڑی ہے بالکل ٹھیک ہے انہوں نہ بدلی. اسماعیل علیہ السلام سمجھ گئے پہلی عورت جہنمی عورت میرے متھے لگی سی ہون جیڑی بی بی مینوں رب نے عطا کیتی ہے جنت دی شہزادی عورت ہے. فرمایا چگاڑ تو مراد تو ہے. میرے ابا جی وصیت کر گئے نے کہ ایڈی صابرہ تے شاکرہ عورت نو گھروں باہر کڈنا نہیں اینو کول ہی رکھنا ہے. سبحان اللہ سبحان اللہ. قلعہ اسلام دے عباسی ہو میری امائیں پہنے انہیں واقعات سنان دا مقصد اے وے تیرے اندر بھی یہ خوبیاں پیدا ہو جان تیرے اندر بھی یہ خصلتاں پوریاں ہو جان. آج تو خامن دی نشکری دی اندر ساری زندگی گزارنی ہے. ایک مہینہ کھان نو ملتا رہے
ایک دن کھانا نہ ملے تو سارا پچھلیاں تے پانی پھیر دینی ہے. میں جدوں دی گھر وچ آئی ہاں مینوں تے کھان واسطے لبا ہی کچھ نہیں, مینوں تے اج تک تو نک وچ بھان واسطے تیلی نہیں لیا کے دیتی. نہ میری یہ مائیں بہنیں ایسی صابرہ تے شاکرہ عورت بن جا. اے 10 خوبیاں جڑیاں نے اے اپنے اندر پیدا کر لے. اللہ ذوالجلال دی قسم ہے جویں او عورتاں دنیا تو گئیاں نے رب نے جنت دیاں شہزادیاں بنا دتیاں نے. اگر تو بھی دنیا تو جائیں گی رب تینوں بھی جنتی شہزادی بنا دے گا. اللہ دے حضور دعا ہے اللہ میریاں ماواں نو میریاں بہناں نو انہاں عورتاں دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.